السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے سوہنا جیہا ولاگ شروع کرنے آں۔ تے ادھر ویکھو، پانی جانا کھلو گیا تے دھپ وی چنگی نکلی اے۔ ادھر ویکھو سورج وی، تے 4:30 the time ہو گیا۔ تے مونجی ویکھو اپنی فل پک چلی اے۔ ہور 5-6 دیہاڑیاں نوں نیویں سک جے گی تے فیر وڈھا لاں گے۔ تے باقی اج تہاڈے واسطے اک خوشخبری اے۔ پہلاں آپوں سوچو کی، تے فیر تہانوں جھٹ کو ٹھہر کے وکھانے، دسنے آں، نالے وکھانے آں کی خوشخبری اے۔ تے باقی مجھاں نوں پٹھے شٹھے پا کھڑے نیں، ادھر دھاراں نکلن لگیاں نیں۔ تے تے ویکھاں، ایہہ مساں مجھ بنھ رہے نیں۔ ایہہ گاں نوں کوئی چوکھی گرمی لگدی اے تے ایہنوں جیہڑا نا ایتھے بنھیا ہوندا، حوضی چ۔ ایہنوں فیر نوا کے تے ادھر باہر کڈھنا۔ باقی اج سکولے گئے ہاں تے اوتھوں آئے آں تے ایہہ ویکھو، ایہناں نوں میں پٹھے پا کھڑے نیں، کھرلیاں فل کر کھڑیاں نیں۔ ایہہ گھوڑی نوں وی پائے نیں ادھر، ہاں جی۔ تے ادھر ویکھو، کھرلیاں فل نیں ساریاں، کھاندیاں نیں پیاں۔ مجھاں نوں وی ایسے طرح ایہناں نوں بھو پائے آ، جیہڑا کہ تہانوں پایا سی ماڑا چنگا اے۔ تے مجھاں نوں انجے ای پائے نیں سادے ای نرے پٹھے آلے۔ ہے کہ نہیں نا؟ اک مگرا رہندا سی، اوہ وی اساں سٹ تے۔ تے پٹھے اج ایہناں صبح صبح ڈھو کے لیاندے نیں، پر کوئی شامی ڈھوئے ہن۔ تہانوں پتہ بجلی نے چڑ کرایا سی تے اوس ٹائم کوئی اینے کو بچ گئے ہن تے فیر صبح ڈھوئے نیں تے ایہہ کترے نیں۔ تے ہن ویکھو شامی ڈھونے آ، ہن پیندے نیں کہ نہیں۔ نویں مجھاں نوں پٹھے شٹھے تہانوں پتہ پا کھڑے نیں۔ تے ہن حساب صاحب بھئیے وی کوئی نہیں پئے آؤندے تے ہن جیہڑا نا گوہا سٹنے آں، ریڑھی کھڑنے آں تے میں بھائی جیہڑا نا ریڑھی لے آندی اے تے ہن گوہا پانے آں تے سٹنے آں۔ چھیتی چھیتی مارو بھاج مانجھا۔ بھائی، ادھروں اک پھیرا سٹ رہیا تے شہاب صاحب آ گئے نیں تے اوہناں پھیرا اوہناں سٹیا، اساں پایا پویا تے مانجھا شانجھا ماریا تے پٹھے کوئی دو پھیرے لیاؤنے نیں، کوئی دو ای۔ تے اوہ جیہڑا اے شہاب صاحب آہندے نیں میں کلین چک لیاؤنے نیں، اساں خیر چک لیاؤ تے چلو گوہا شوہا اوہناں دے آؤندیاں نوں سٹنے آں جیہڑا رہندا، کیونکہ پہلے ای آ اینے بڑے پٹھے پئے نیں۔ تے اوہ کوئی دو کو دودھی صاحب آ گئے نیں۔ او دودھ والا دند نکلیا جوانو۔ میں تہانوں آکھیا سی تہاڈے واسطے اک خوشخبری اے، تہانوں وکھانے آں، چلو۔ ہاں جی شیری۔ انج دا پھڑنا تے فیر میں تینوں آکھن دی کدی لوڑ؟ توں دھو آندی اے۔ میں تہانوں وکھایا کہ تہاڈے واسطے کی خوشخبری سی کہ اک ہور مجھ سوئی، اوہنے کٹا دتا اے۔ ماشاءاللہ، ضرور آکھنا اک واری۔ تے ایہہ ترے اک دو دو ہو گئے نیں۔ اک کٹھا، ایہہ کٹھا تے ایہہ کٹھی۔ ایہہ مجھ صحیح اے۔ دو دو کٹھے ہو گئے نیں تے شاہ بڑا پٹھے چک لیاندے نیں۔ ایدھر ویکھو ہاں۔ تے جیہڑا ٹائم مجھاں نوانیاں شروع کر، مجھ کٹے نوں ددھ چنگا آ رہیا۔ تے ہن جیہڑا نا مجھاں شجھاں نوائیے، پانی شانی ڈائیے۔ آ جا شیری۔ چلو، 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 چلو۔ ویکھ شیری مجنوں دے کم۔ تے لو بھائی، جیہڑا میں ٹائم اوہ مجھاں پئے نواندے، اساں بھانڈے شانڈے دھو کے تے ہن پانی ڈانا شروع کر رہیا۔ کیوں جی شیری؟ اے لے اوئے، کیمرہ پھڑ۔ کیوں جی، پانی ڈانا شروع کر رہیا، کوئی گلاں باتاں سنا ہم دیاں۔ او کٹا دتا چو بابا۔ بنا، بنا توں۔ پوا لے کیمرہ۔ کہ پوا کے پھڑاں؟ چل پوا لے۔ او کٹا والا دے دے تے۔ کٹا منگی۔ پر دنیا نوں ستے سی نا۔ ایل، ایل سوئی دے، ایل، ایل۔ اے کٹا دتا سو۔ اے لا کٹا۔ تابو کی کرن گئے ادھر؟ تابو، تسی پانی ڈان لگے ہو؟ او تسی وی پانی ڈان لگے ہو؟ ہاں جی۔ او وی۔ مکائیے چھیتی چھیتی کم۔ کی آ؟ 17 سی۔ چلو کی ہویا؟ چھ، چھ۔ او احمد منی کھول لیا۔ ون۔ آ کیمرہ پھڑ۔ میں کال تو چلا۔ گھر چڑھ چلا۔ ٹھیک ہے۔ وے چاہ پانی دودھ نہیں۔ چلو یار، مینوں پھڑنا پئے گا۔ 1 منٹ ٹھہر جا، تینوں 100 روپے گجی جانے جی۔ فون کر۔ میں ہن لیٹ ہو جاندا بھائی صاحب۔ 1 منٹ۔ میں ٹر جاندا۔ صحیح ہے، کھلو فیر۔ بھائی کٹا، کٹا بھائی۔ سچے شیری، اوہدا ناں کی رکھے؟ بچت میں تے کوئی نہیں۔ کی؟ کی؟ اوہدا ناں کی رکھی؟ کالا پیلا۔ کیمرہ تے تاں کر، کیمرہ کتھے کیتی؟ اپنے آپ آ۔ ہاں۔ تے دس ہن ناں کی رکھے؟ کالا پیلا۔ نہیں۔ سنگل۔ سنگل۔ اور ناں ہی نہیں تینوں اج آوندا۔ کی ہے؟ اج ایہہ کوئی نہیں رکھیا۔ کی ناں رکھنا؟ کیا تہاڈا دل ہے؟ میرا کی دل، پچھلی وار وی کوئی رکھیا کہ۔ ادھے منہ لکھاں میں۔ ادھا۔ اڑا لیا کیمرہ۔ ہن دس کی ناں رکھاں؟ ادھا ددو۔ جا بس۔ تے شیری صاحب نوں اج ناں کوئی نہیں رکھنا پیا ہوندا کٹے دا۔ تے ادھر احمد صاحب مجھاں نواندے لگ گئے نیں تے ابو بس کیتیاں نیں۔ تے جیہڑا شہاب صاحب ہن کویا سٹ رہے نیں آ کے، مساں ہی آئے سو۔ تیرے سوں گئے آ۔ سوں رہے سو۔ چڑیا پھڑ ہاں۔ کدی؟ ہنومانیاں والا مانیو تھے ہی کوئی نہیں۔ ہاں، ہاں۔ کوئی نہیں سی۔ ایہہ پانی لیاویے۔ او جیہڑا پٹھے ڈھو کے لیاندے نیں تے پائے نیں مجھاں نوں، احمد صاحب نے پہلے ہی پا ہٹن کٹھے ہی، تے جیہڑا نا پٹھے اونج تے اوہ آہندے نیں پورے ہو جانے نیں، کترن دی کوئی نہیں لوڑ۔ ویکھو پٹھے پئے نیں تے ایہہ صبح تک انہاں مکانے کوئی نہیں، تے اوہ آہندے نیں کوئی نہیں کترن دی لوڑ، ہن صبح وت کاواں آ جان دے۔ ادھر اوہ جیہڑا نا کٹی تے کٹا بیٹھے نیں۔ تے باقی جیہڑا نا ویو نہیں آ رہے ویڈیو تے یار۔ میں تہانوں آکھیا اپنے دوستاں نوں شیئر کرو، تے ویو ساؤں گھٹ گئے نیں۔ ایہہ تے کم خراب کر چھڈیا تساں۔ تے یار آکھیا اپنے دوستاں، بھراواں، شیئر کرو ویڈیو میری، تے تد ویو ودھن، سبسکرائبر ودھن، چھیتی چھیتی پورے ہون سبسکرائبر وی۔ تے جیہڑا نا کم شم مک گیا، پانی شانی وی ڈا چھڈیا، مجھاں شجھاں نوا چھڈیاں نیں، کٹی کٹا وی تہانوں وکھایا، بیٹھے نیں۔ تے باقی جیہڑا نا ایہہ سی اپنا چھوٹا جیہا منی جیہا ولاگ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب۔ اوہو، میں بھل گیا اج فیر، اج کٹے دی خوشی چ بھل گیا۔ ایتھے کرنے آں ولاگ دا اینڈ۔ جے تہانوں میرا ولاگ پسند آیا، لائک، سبسکرائب ضرور کرنا۔ جے نہ پسند آیا تاں وی تہاڈی مہربانی، کر چھڈیو۔ تے شیئر وی ضرور کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی ہے کمنٹ چ ضرور دسنی۔ باقی اللہ حافظ۔